ایں عظیم تیرے عزم مبارک دی مہربانی۔ وقت کڈھیا ای غریباں کیتے، کرم مبارک دی مہربانی۔ اور بھائی قاسم صاحب، میں دلوں تیرا شکر گزار ہاں، توں ساڈی محفل سجاون آیا، قدم مبارک دی مہربانی۔ پھر زوردار نال استقبال کرو جناب قاسم علی کالوآنہ صاحب۔ آؤ جی، قاسم علی کالوآنہ صاحب۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ڈھیر محبتاں دا شکریہ۔ نہایت مشکور ہاں بھائی مہر علی، بھائی ریاض گواس اور جملہ انتظامیہ جنہاں آہر کیتا ہے۔ سائیں، ہر رات دے جگراتے پینڈے، تہاڈا اتنا جوش جذبہ ویکھ کے میں روٹین توں ہٹ کے تہانوں مشاعرہ سنینا۔ جناب میرے بڑے بھائی ندیم، کہ پیار انوکھا ہو سکدا ہے۔ پیار انوکھا ہو سکدا ہے، سوچیں دھوکھا ہو سکدا ہے۔ پیار انوکھا ہو سکدا ہے، سوچیں دھوکھا ہو سکدا ہے۔ جندڑی تیرے ناویں لائی، ہور وی چوکھا ہو سکدا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جندڑی تیرے ناویں لائی، ہور وی چوکھا، ہور وی چوکھا ہو سکدا ہے۔ اور جھنگ آلیو، غیرت اندروں کڈھ چھڈیے تاں بندہ کھوکھا ہو سکدا ہے۔ غیرت اندروں کڈھ چھڈیے تاں بندہ کھوکھا ہو سکدا ہے۔ بھائی ندیم، میں کوشش کیتی ہے بھئی نواں کلام تہانوں سناواں۔ تسی اک تاڑی مریسو تاکہ میں تہاڈیاں فرمائشاں ہن بعد دی گل ہے۔ انجے چھوٹے چھوٹے شعر، کیونکہ مینوں 2 منٹ گرم ہوون تے لگنے نا۔ سائیں، شریف لوگ آئے، حیا دی قید ہے۔ شریف لوگ آئے، حیا دی قید ہے۔ مزاج عشق ہے، وفا دی قید ہے۔ شریف لوگ آئے، حیا دی قید ہے۔ مزاج عشق ہے، وفا دی قید ہے۔ پیار اتنا جو ساہ وی سانجھے، مگر نہیں ملدے، انا دی قید ہے۔ پیار اتنا جو ساہ وی سانجھے، مگر نہیں ملدے، انا دی قید ہے۔ تے ڈبہ پیک دوہڑا۔ اے ہنے میں ڈبہ کھول کے تہانوں سنائنا۔ تسی اک تاڑی مارو تے دوہڑے دا سواد بھائی ندیم لینا ہے، بھائی واسطے سارے دوستاں نوں دوہڑے دا سواد لینا ہے کہ میں پچھ سکنا، میں پچھ سکنا، مینوں کنڈ کر کے کیندا بخت سواری رکھیا ای؟ میں پچھ سکنا، توجہ سائیں، بالکل تہانوں نواں شعر سنیندا پیا۔ میں پچھ سکنا، مینوں کنڈ کر کے کیندا بخت سواری رکھیا ای؟ میرا ہک ہک لحظہ خدمت دا ہر حال وساری رکھیا ای۔ تے ہن قاسم کدی نہیں وڑیا پڑ دے وچ، او اے کوڑ وی ماری رکھیا ای۔ میرے آؤندیاں تائیں تاں روکیا جیہڑا راٹھ ونگاری رکھیا۔ جے شعر پسند آیا نا، دربار والے دی حاضری، اک نعرہ مار، نعرہ حیدری۔ ایتھے بس رات انجے سمجھو ہن شروع ہوندی پئی ہے۔ کیا بات ہے۔ مہربانی ہو، تہاڈی محبتاں۔ دوبارہ ہونا چاہیے، میں نوکری دینا سائیں۔ اچھا، اک ہور میری ریکویسٹ ہے کہ آ پچھلے پارے میرے ہتھیں نہ پھداؤ، پیسے میز تے رکھی جاؤ۔ ٹھیک ہے؟ اک تاڑی مریسو۔ میں آہنا مشاعرہ بور نہ ہووے نا، کوئی ہسدے کھیڈدے ہی رہیا کرو، نری شاعری یرقان کریندی ہے۔ جدوں شعر بھائی آکھیا، شعر دوبارہ آکھو، شعر دوبارہ اسے طرح ہے۔ کہ میں پچھ سکنا، مینوں کنڈ کر کے کیندا بخت سواری رکھیا ای؟ میں پچھ سکنا بھائی ندیم، اتنا پچھن دا حق ہے نا سجن نال۔ میں پچھ سکنا، مینوں کنڈ کر کے کیندا بخت سواری رکھیا ای؟ میرا ہک ہک لحظہ خدمت دا ہر حال وساری رکھیا ای۔ تے ہن قاسم کدی نہیں وڑیا پنڈ دے وچ، او اے کوڑ وی ماری رکھیا ای۔ میرے آؤندیاں تائیں تاں رک گیا، جیہڑا راٹھ ونگاری رکھیا ای۔ میرے آؤندیاں تائیں تاں رک گیا، جیہڑا راٹھ ونگاری رکھیا ای۔ اور ہک اتھائیں ہن دوہڑے والا میرا فولڈر کھل گیا تے دوہڑا ہک ہور سن لو۔ گرم گرم دوہڑا۔ تے دال وچ ایندا پتہ ہی دوہڑا آندا ہوندا۔ اچھا، سائیں، سائیں دوہڑا، جدوں میں گل کراں ہاسو وے تے بے شک ہسو۔ جھنگ دی عوام دا ایہو تے پریم ہے۔ کیونکہ ہاسے دی جگہ تے ہسدے ہن، روون والا نال روندے ہن۔ ٹھیک ہے، بندہ او خطرناک ہوندا ہے جیہڑا ستھر تے ہسدا بیٹھا ہووے، میلے چ روندا بیٹھا ہووے۔ ٹھیک ہے، تسی ہک تاڑی مارو، میں دوہڑا سناؤں، ہور ہسو، لیکن او تہانوں میں ہور سنائینا۔ ندیم بھائی، اسی زینت ہاں ہر محفل دی، ساکوں جتھ گھن ونج اتھ جچدے۔ اسی زینت ہاں ہر محفل دی، ساکوں جتھ گھن ونج۔ بجھ بنیا، ساکوں جتھ گھن ونج، اتھ جچدے آئیں۔ کیویں جچدے آئیں؟ توجہ کریا ہے۔ سنگ ماتم دار دے ماتمی آئیں، ہووے جشن جلوس تاں نچدے آئیں۔ سنگ ماتم دار دے ماتمی آئیں، ہووے جشن جلوس تاں نچدے آئیں۔ رنگ بن کے رنگ دے رنگ ورگا، ہر رنگ دے رنگ اچ کیا بات ہے، کیا بات ہے۔ رنگ بن کے رنگ دے رنگ ورگا، ہر رنگ دے رنگ اچ رچدے آئیں۔ اسی قاسم سجن دی مٹھ اچ آئیں، نہ مردے آئیں، نہ بچدے۔